بسم اللہ الرحمن الرحیم الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ اللہ تعالی دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر تھوڑی جی کٹ کرے جو ہدیہ نذرانہ درود و سلام پیش کرن تو بعد اللہ کریم نے اس آیت دے اندر اپنے بندیاں دیاں نشانیاں بیان فرمائیاں نے. حضرات حیران کن تے بات اے ہے کہ بندے تے او دے سارے ہی نے پر انہیں اپنے مخصوص بندیاں دیاں نشانیاں بیان فرمائیاں نے. سارے بندے تھوڑی جی رہن دے سارے بندے اے تے کہندے ہی نے کہ اسی او دے بندے ہیں اللہ دے بندے ہیں اللہ دے بندے ہیں. بندگی دا حق ادو ادا ہوندا ہے جدو رب آکھے کہ میرا بندہ ہے. اللہ کریم نے اپنے انہاں بندیاں دا ذکر بیان فرمایا فرمایا صابرین ذوق نہ لاکھیا کرو سارے فرمایا الصابرین فرمایا میرے بندیاں نشانی میں صبر کرنے والے ہون گے. فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ. فرمایا ایمان والیو مدد منگیا کرو یا اللہ کدے کولوں فرمایا بالصبر صبر دے کولوں مدد لو والصلاۃ فرمایا نماز دے کولوں مدد لو. پتہ چل گیا جے صبر دے کولوں مدد لینا جائز ہے تے جناب والی نماز کولوں مدد لینا جائز ہے تے ولیاں کولوں بھی مدد لینا جائز ہے. اللہ نے فرمایا میرے بندیاں دی نشانی او صبر کرنے والے ہون گے صابر ہون گے. فرمایا اللہ مع الصابرین. فرمایا صابراں دے نال میں واں. اج جدے نال کونسلر ہوے مان وچ نہیں جدے نال ناظم ہوئے او مان وچ نہیں جدے نال ابدی ہوے مان وچ نہیں جس اولاد نال ماں باپ ہوے او مان وچ نہیں جس مرید نال پیر ہوے او دا بڑا مقام ہے جس صحابی نال نبی ہوے او دا بڑا مقام ہے جس بندے نال خدا ہوے. فرمایا میرے بندیاں دی نشانی ہے اگے فرمایا والصادقین. سارے کیوں نہیں بول دے بھائی. فرمایا والصادقین فرمایا سچے ہون گے سچے ہون گے. نال ہی فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا مع الصادقین. فرمایا ایمان والے اللہ دے کولوں ڈر جاؤ وقولوا مع الصادقین. فرمایا سچیاں دے نال ہو جاؤ. حضرات پہلی گل یہ کیتی ہے میرے کولوں ڈر جاؤ نال ہی فرمایا سچیاں دے نال ہو جاؤ. ذرا غور کرنا پہلے ڈرایا پھر فرمایا ولیاں دے نال ہو جاؤ. یا اللہ وجہ کی ہے فرمایا جیویں دا بھی ہوئے گا جدو میرے یار دی چادر دے سائے تھلے آ جائے گا میں معافی
معافی دے دیاں گا میرے کولوں ڈر جا میرے ولیاں دے نال ہو جا میرے یاراں دے نال ہو جا حضرات ذرا غور کرنا یا اللہ وجہ کی ہے فرمایا تینوں پتہ نہیں ہے سچے نے سچے نے ذرا غور کرنا ایک سچے دی بات عرض کر کے اگے چلنا کون پیران پیر حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ ذرا غور کرنا آپ جڑے ویلے ڈاکواں نے پکڑ لیا پوچھیا او نوجوانا تیرے کل کی آپ نے فرمایا میرے کل 40 دینار نے پوچھیا کتھے نہیں آپ نے فرمایا اتھے نے انہاں سمجھا پتہ نہیں بچہ مذاق پیا کر جائے جڑے ویلے اپنے سردار احمد بدوی دے کول گئے احمد بدوی نو جا کے کہن لگے اسی لٹ لٹایا آیا کچھ نہیں کسے دا رہن دیتا کہن لگا کوئی رہت نہیں گیا انہاں کہہ کہ نوجوان جڑا رہ گیا انہاں میرے کل 40 دینار نے احمد بدوی کہن لگا میرے کو لے کے آؤ دلے بلے احمد بدوی دے کو لے کے گئے کہن لگا تیرے کل کیے فرمایا تیرے پچھلے انہوں دسیا میرے کو 40 دینار فرمایا تیرے پچھلے انہوں دسیا ہے میرے کو 40 دینار نے کہن لگا تو بولنا کیویں تینوں ڈر نہیں آؤں فرمایا فرمایا تینوں پتہ نہیں جڑے او دے بندے نے ڈر دے کسے کل بھی ذوق نال یار ذرا سنو جڑے او دے بندے نے ڈر دے کسے کل بھی نہیں ذرا غور کرنا کہنے لگا تینوں پتہ میں ڈاکواں دا سردار ہاں فرمایا چپ کر کے باؤ اپنی سرداری کول رکھ جے تو سردار ہے میں بھی سردار جے تو سردار ہے میں بھی سردار کہنے لگا تو کدا سردار ہے آپ نے فرمایا سن لے تو سرداری پیا کرنے میں نانے دی امت وچ رہ کے سرداری پیا کرنا تو ڈاکواں دی سیٹ دے بہ کے سرداری پیا کرنا میں نانا مصطفیٰ دے مسلح تے بہ کے سرداری پیا کرنا کہنے لگا جھوٹ کیوں نہیں ماریا فرمایا میری ماں نے آکھیا سی جھوٹ نہ محبت دے نال لڑ دو سارے بولیا کرو آپ نے فرمایا میری ماں نے آکھیا سی جھوٹ نہ اللہ نے فرمایا والصادقین میرے بندیاں دی نشانی ہے وہ سچے ہون اگے کی فرمایا فرمایا صابرین والصادقین والقانتین فرمایا بے ادب نہیں ہون گے ایک حضور دے دور دے اندر کاتب وحی مرتد ہو گیا رولا پا دیتا کہنے لگا لوگوں جنہ کو منو پتا دے اونا کوئی نبی نو پتا دے غور کرنا جڑے ویلے مرتد ہویا سرکار دی طبیعت بدل گئی حضور نے فرمایا نی زمینے جی کملی والیا فرمایا تینوں پتا بدل گیا جدو مر گئے نو قبول نہ کری جڑے ویلے مریا قبر وچ رکھیا زمین اٹھا کے باہر ماریا
جڑے ویلے دوجی واری رکھیا زمین نے نکال کے باہر ماریا خیال آیا او دے یاراں نو پتہ نہیں کملی والے دے غلام کڈ کے سٹ جاندے نے تریجی واری رکھیا آواز آئی چلیو رب دا گستاخ ہوندا تے ہورے رکھ لیندی اے محمد دا گستاخ بے ادباں دیس وچوں کدے ٹھنڈی ہوا نہیں ہوندی بے ادباں دیس وچوں کدے ٹھنڈی ہوا نہیں ہوندی حضرات اگے کی فرمایا والمنفقین میرے دتے مال دے وچوں منوں ہی دیندے ہون گے سر نہیں یار زبان نہیں لائے میرے دتے مال دے وچوں مینوں ہی دیندے ہون گے یا اللہ تو تینوں دیندے کیویں نے تو لینا کیویں فرمایا جدوں کسے یتیم نو دیندے نے مینوں ہی دیندے نے فرمایا جدوں کسے مسجد وچ دیندے نے مینوں ہی دیندے نے جدوں کسے مسکین نو دیندے نے مینوں ہی دیندے نے فرمایا جدوں کسے غریب نو دیندے نے مینوں ہی لبدا اے محدث علی پوری حضرت جناب سید حافظ جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ ذرا غور کرنا ایک والی جنابی والی لوگاں نے آپ نو اریسٹ کران واسطے پولیس دا چھاپا مروا دیتا اینو پکڑ کے لے جاؤ آپ نے فرمایا بھئی میں ضرور جاواں گا سی قانون توڑن والے نہیں اسی جوڑن والے اجاز چیمہ صاحب حافظ جماعت علی شاہ صاحب نے فرمایا سی قانون توڑن والا نہیں اسی قانون جوڑن والے فساد کرنے والے نہیں امن کرنے والے دنگا کرنے والے نہیں اسی دے گلے لان والے فرمایا میں ضرور جاواں گا پر وجہ بھی تے دسو انہاں کیا جی وجہ ہے روزانہ لکھ روپے دا لنگر پکدا اے کتھوں آوندا فرمایا یار گل راز دی راز وچ ہی رہن دے فرمایا گل راز دی راز وچ رہن دے انہاں کیا جی نہ دسو آپ نے فرمایا چلے آج راز کھول دین لگے آپ نے کول بٹھایا مصلی تے بیٹھے ہوئے نے فرمایا ذرا اکھاں بند کر جڑے ویلے اکھاں بند کیتیاں کی ویکھیا این کر کے جماعت علی شاہ چولی پلا کے کھڑا ہے کملی والا پردہ پیا جماعت علی حضرات ذرا محبت نال کہہ لو سبحان اللہ نہیں جڑا جڑا ولیاں دے منن والا پورے زور نال آکھ لے بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل دیں دے مالک دی لکھی ہو تحریر توجہ ذرا کرنا آپ نے فرمایا چلیا راز ہی رہن دیندا حضرات اللہ نے فیض دے اندر اپنے بندیاں دیا نشانیاں بیان فرمائی اندر غور کرنا اج اونا بندیاں دی لسٹ دے وچوں ایک دا ذکر کرنا ہے جدے بارے غریب النواز خواجہ ہند الولی عطا رسول نائب جنابی والی غوث جلی آپ نے کیا خوب فرماندے نے گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل
کی نام ہے جڑا جان دے او بولے جڑا پہچان دے ڈٹ کے آخ دے آپ دا نام علی اجمیری فرماندے نے 4 سال عمر ہوئی قرآن ختم کر لیا فرماندے نے 4 سال عمر ہوئی قرآن پاک میں ختم کر لیا حضرات علم پڑھ دے رہے تب تک علم حاصل نہیں ہوندا تب تک علم فیض نہیں بندا تب تک علم شیشہ نہیں بندا جب تک اندر دا شیشہ صاف نہ تب تک علم فائدہ نہیں دیندا آپ فرماندے نے میں چلیا ملک شام وچ گیا ملک شام دے اندر جناب والی حضرت ابو الفضل دے ہاتھ تے میں بیعت کیتی بیعت کرن تو بعد آپ فرماندے نے میں پیر دے کول بیٹھا ہویا پیر کہنے لگی علی حجویری جی حضور فرمایا تیری ڈیوٹی لاہور لا دیتی ہے تیری ڈیوٹی لاہور دی سرزمین تے لا دیتی ہے عرض کیتی حضور اوتے دے ایک میرا پیر بھائی جدا نام میرا حسین زنجانی ہے اگے ہی اوتھے نے پیر فرمان لگی علی اجمیری جو محمد اس نوکر دی نظر پئی ویندی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم جو میں پیا میں نہ تو نہیں جاندا آپ فرما دے میں پیر دا حکم لے کے ملک شام وچوں ٹریا فرما دے جڑے ویلے میں ملک شام وچوں ٹریا ذرا غور کرنا فرما دے میں لاہور آیا جڑے ویلے لاہور پہنچیا شہر دا دروازہ بند ہو چکیا ہے فرما دے میں شہر تو باہر وقت گزاریا صبح دن چڑھیا شہر دا دروازہ کھلیا تے جنازہ پہ آیا ہوئے فرما دے میں پوچھیا وہ جنازہ کدھر ہے وہ لا کیا جنازہ قطب لاہور میرا حسین زنجانی دا جنازہ ہے فرما دے میں پیر دا دیکھ وال منہ کیتا خیال آیا واقعی پیر کیوں آندا سی جا تیری ڈیوٹی لاہور لا ذوق دے نال محبت آئی سانی بولدا حق پیار نال کہہ لو ذرا سبحان اللہ نہیں جڑا ولیاں دے منن والا او بولے باقی رہن دیو پیار نال حضرات ذرا غور کرنا جے میرے جناب فرماندے نے مینوں سمجھ لگ گئی پیر کیوں بار بار آندے ہن اوتھے ہی جا فرماندے نے جڑے علماء آ کے آپ جی آ کے دریا دے کنارے بیٹھے ہیں فرماندے نے میں ویکھیا نہ کوئی بندہ آوندا نہ جاندا ایک دن ایک بندہ گزریا آپ نے فرمایا بیلیا اُرا یا ایتھے کوئی آوندا نہیں کوئی جاندا نہیں گل کی ہے انہیں کیا حضور ہے جنگل دے وچ ایک اسدہا رہندا ہے سپ رہندا ہے جڑا بندہ ایتھے آ جے اونوں جیندیاں نہیں جان دیندا فرمایا جا جنگل وچ کھلو کے میرا نام لے کے فرمایا جنگل وچ کھلو کے میرا نام لے کے آواز مار جڑے والے آواز ماری او سپا علی اجمیری نے تینوں بلایا دوڑدا آیا فرمایا گل سن تیری وجہ تو دین اسلام دی نشر و اشاعت رکی ہوئی ہے جائے تو چلا جا ورنہ روز حشر کی جواب دیں گا رب دی بارگاہ دے اندر جناب والی سب ٹوٹیا جھک کے سلام کیتا اندر دنیا بعد وچ منے گی میں پہلو من گل بندے رب دے پڑھو نا بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل نہ بھائی ایک واری میرے نال رل کے بڑا سرور آوے ذرا پتہ لگے عاشقاں دا مجمع ہے بندے رب دے
گل سن لو جی یاد نہیں نہ ہوا تو ایک باری میں پڑھ دینا یاد کر لو. ہاں بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل دیں دے. جنہ دا ایمان ہے ہن ڈٹ کے پڑھو بندے رب دے نگاہ تقدیر مالک دی لکھی ہوئی تحریر مالک دی لکھی ہو تحریر. حضرات ذرا غور کرنا پیار میں کہہ دو سبحان اللہ. آپ فرماتے ہیں میں دریا کے کنارے بہ گیا. آپ دی پہچان کیویں ہوئی؟ مائی پی لنگے. یہ تو گل اج بھی مشہور ہے نا کہ جڑا عورتوں کا پیر آدھے کدے بھوکا نہیں مردا لیکن وہ جنانیاں دے پیر نہیں. تو گل لگا کہ پہلے متے جنانی لگی. حضرات جڑے ویلے عورت آپ دے کولوں دی لنگی سر تے برتن وچ دودھ آپ نے فرمایا بادرا ارایا میں اے برتن وچ کی آندی ہے وے سونیا دودھ لے کے لگی جانیاں. آپ نے فرمایا دودھ کتنے لے کے لگی جانی آندی ہے چھک جادوگارے سارے جنہ کول بھی مجھا نے دودھ چو کے انہوں دے کے آندے نے جڑا نہ دوے. چپ کر گئی. آپ نے فرمایا ماں بول جڑا نہ دوے. کیڑا دعویٰ کیتا سو کہ جڑا نہ دوے. کیڑا دعویٰ کیتا سو کہ جڑا نہ دوے گا. کہہ لگی سن لے سونیا جڑا انہوں دودھ نہ دوے وہ دی مجھاں دی تھنا بھی تو دودھ دی بجائے خون آنا ہے. فرمایا ذرا جتھے دودھ رکھتے صحیح میں بھی تے ویکھا کیڑا پلوان ہے جڑا دودھ دی تھان تے خون لے. فرمایا ماں ذرا ایتھے دودھ رکھتے صحیح ایتھے رکھ دے مائی منن والے جو سی. پیار نال ذرا یار اج داتا علی حجویری دا عرس شروع ہے. آپ نے فرمایا ذرا رکھتے صحیح میں ویکھا تے صحیح کون ہے. آپ نے جڑے ویلے لگی مائی تھلے برتن رکھن آپ نے کر کے ہاتھاں نال چلو بنایا. فرمایا ماں جی ذرا تھوڑا جہا دودھ دے آ جے. ماں نے کر جڑے ویلے مائی نے دودھ ہاتھاں تے ڈالیا حضور گنج بخش نے جناب والی دودھ پی لیا. پین تو بعد آپ نے باقی دودھ دریا دے اندر انڈیل دیتا. فرمایا ماں جی اے جڑا گھٹ رہ گیا ہے اے آپ بھی پی لیا جے گھر بھی پلا دیا جے. ذرا غور کرنا مائی ایک پاس پریشان ہے دوجے پاسے دلی سکون بھی ہے دوجے پاسے دلی سکون بھی ہے. جلدی جلدی وڈے وڈے پیر پٹ دے جنابے والی وڈے وڈے قدم پٹ دے اپنے مکان وال لگی جاندی ہے. آندی اگے انہوں دودھ نہیں سا دیندی تھنا وچ خون آندا ہے جے دینی سا تے دودھ آندا ہے. اج ویکھا جڑا اینو دے کے آئی ہاں او دا مل کی پیندا ہے اج او کیڑے پاسے لگدا ہے. اتنی گل کر گئی جا کے دودھ چویا آندی رب دی قسم میرے گھر دے پانڈے مک گئے پر دودھ نہیں مکیا ہے. نہیں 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 نعرہ نگیند نہیں ادھر داتا پاک دا عرس ختم ہونا ادھر میرے پیر دا عرس شروع ہو جائے. ہاں حضرات ذرا غور کرنا ہن محبت دے نال میرے نال مل کے آکھو بندے رب دے نگاہ. یار گل
سنو میرا ذوق خراب نہ کرو، میں تواڈے ذوق دا دھیان رکھنا. اے جمعے تے اج میں تیسری تقریر کر رہا لیکن میں تانوں کدے بھی نہیں آکھیا کہ میں تھکیا یا بیمار ہاں. انج نہیں تسی میرے ذوق دا دھیان رکھیا کرو. دے رب دے اچھا اے گل سنو، اے بندہ نا بعد دفعہ نالے تسی پڑھ دیو نالے تسی ادھر ادھر دیندے ہو کوئی شک کے ولیاں تے جنوں شک کے بے شک نہ پڑھے، جنوں پاک کے پورا زور نال پڑھے. بندے رب دے انج نہیں میرے نال نالو جویں میں پڑھنا انج پڑھو. بندے رب دے نگاہ تقدیر بدل دے بندے رب دے. حضرات ذرا غور کرنا ہے، آپ دا لاہور آمد دا پتہ کیویں لگا؟ کیونکہ ولی کوئی اشتہار کوئی بینر کوئی پوسٹر نہیں چھپاندا کہ میرے کو بھی آ لے دو وہ ساری زندگی ہی ہوئی آندا رہندا پلے کچھ بھی نہیں دے او دا کرم ہی دے. آپ دا پتہ کیویں لگا کہ آپ لاہور آئے ہوئے نے؟ گورنر نو جنابے والی ایک دن بڑا ہی رولا پی گیا. گورنر نے اپنے سیکٹری نو بلایا، آندا کی گل ہے؟ علاقے دا جڑا گورنر سی کہن لگا کی گل ہے؟ بندے آنے جانے کھٹ گئے نہیں، لوگ کوئی گل نہیں آ کے میرے نال کر دے، ایدی وجہ کی ہے؟ انہاں کیا گل ہے؟ اگے لوگ آ کے تینوں گلاں سناندے سن، تیری مرضی آندی سی سن لینا سے، مرضی آندی سی پجا دینا سے، جڑا کم کران آندا سی وہی مرضی آندی سی کم کر دینا سے، نہیں سی آندی پجا دینا سے. ہن ایک ایسی ہستی آ گئی ہے جیڑا کم کوئی نہیں کردا او پیا کر دئی جا. خیر جی کہنے لگا جیڑا کام کوئی نہیں پیا کردا وہ کام پیا کردا ہے. ذرا غور کرنا، انہیں اپنے حواریاں نو اکٹھیاں کیتا، اپنے چیلیاں نو اکٹھیاں کیتا، اکٹھا کر کے کہنے لگا جاؤ بابا جتھے بیٹھا دی کلی نو اگ لا دیو. آواز آئی جن نے اگے اپنایا آپ میرے پیچھے ساڑے آئے ہوں، میں تے نہیں نہ سڑن دیندا. جنہ اگے اپنا آپ میرے پیچھے مارے آئے ہوں میں مرن تے نہیں نہ دینا. کہنے لگا جاؤ او دی کلی نو جا کے اگ لا دیو. جناب والی حضور داتا گنج بخش رضی اللہ تعالی عنہ آپ جناب والی ککھاں دی کلی وچ بیٹھ کے اللہ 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 پہ کر دینے، اللہ اللہ پہ کر دینے. جناب والی گورنر دے نوکر آئے آ کے اگ جلائی، کلی نو اگ لا دیتی. جڑے ویلے سیک اٹھیا آپ نے ان کر کے کلی ول ویکھیا، فرمایا اللہ اگ بجھ گئی. آپ نے فرمایا اللہ اگ بجھ گئی. انہیں دوجی واری لائی، پھر اللہ ہو دی ضرب لائی، اگ بجھ گئی. جملہ ضائع نہ کرے آگے. جڑے ویلے تریجی واری اگ لائی آپ نے بجھا لیا، فرمایا ٹھہر جاؤ ہن میری کلی نو اگ نہ لایا جے. انہاں کہا جی گل کی ہے؟ فرمایا جاؤ تواڈے گورنر دی کلی نو اگ لگ گئی ہے، ادھر دوڑو. جڑے ویلے دوڑے جناب نے کیا گورنر باہر پیا پٹ دے، حال حال پائی ہوئی ہے، آندا مینوں بچا لو، میرا محل بچا لو. نوکراں نو آندیاں ویکھیا انہاں تے برس پیا، آندا میں تانوں کیا سی او بابے دی کلی نو اگ لایا جے، تساں میری کلی نو اگ لا دتی ہے. انہاں آکھیا گورنر صاحب اساں تیری کلی نو اگ نہیں لائی، سانوں تے سمجھ آئی ہے انہیں اپنی بجھا لئی ہے، تیری نو لا لئی. اپنی بجھا لئی ہے، تیری نو لا لئی ہے. بندے رب نعرے دا جواب دے. زندہ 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 زندہ. توجہ
بزرگاں دا ذوق ویکھ لو کتھے بہ کے نعرہ مارے اپنا خوف ویکھ لو تسی گھنٹہ بندہ ہی لبدے رہو نعرہ ہی نہیں دے جواب نہیں دے نہ کہ اور کہڑے بندے تانوں نعرے نال گرد ہونی چاہیے نعرے رسالت ایتھوں لے کے آخر تک جڑا جڑا مردہ غلامی دا دعویٰ کرنے والا دلیل دے نعرے رسالت اللہ اللہ بندے رب دے نا انج نہیں اصل گل ہے تانوں یاد ہی نہیں ہوندا مولوی دی گل نہیں تانوں یاد ہوندی یہ گل پکی ہے ہنے کوئی باہر اے میں اپنے نوجوان بھائیاں نال گل کرن لگا بزرگاں نال نہیں اے ہنے باہر کوئی گانا وجاون والا آ جائے نا اس ایک پہلی واری سن دے او بعد وچ پڑھدا ہے پہلو پڑھ لیندے اے نہیں یاد ہوندی حضور دی نعت نہیں یاد ہوندی جنوں ہے او پڑھے بندے رب دے نگاہ تقدیر حضرات ذرا غور کرنا اللہ اکبر کبیرہ ذرا محبت دے نال آپ نے جڑی والے جناب والی مسجد بنائی ولی جتھے بھی بیٹھا انہیں پہلو مسجد بنائی ہے وہ ولی نہیں جتھے بھنگ گھوٹی جائے وہ ولے نے ولی نہیں ہو سکتے ذرا غور کرنا جھوٹے نے سچے نہیں ہو سکتے وہ سنی نہیں ہو سکتے غیرہ دے ایجنٹ چھڑے ہوئے نے انہاں کول بچ کے رویا کرو ولی ہوے جدے چہرے تے دی نظر پوے تے بندہ آکھے یار واقعی ولی پیا حضرات ذرا غور کرنا جڑے میرے توجہ دے نال آپ نے مسجد بنائی تے مولویاں رولا پا دیتا انہاں کیا جڑا ذرا غور کرنا علاقے دے مولویاں نے رولا پا تو انہاں کہا جی مسجد دا محراب ٹیڑھا ہے اج بھی ولیاں دے رولا پانے والے ہیں نا لیکن مسجد دا محراب ٹیڑھا سیدھا نہیں ایدی صحت نہیں ٹھیک ایدی جنابی والی سمت درست نہیں اے بالکل جنابی والی تھوڑا جہا ٹیڑھا ہے آپ کو پتہ لگا فرمایا یار رونے والی گل نہیں کوئی نہیں مغرب دی نماز پڑھیا جے پتہ لگ جائے گا ٹیڑھا کہ سیدھا اگلا جملہ ضائع نہ کریا جی تسی ضائع کر چھڑیا میں وقت نہیں میں پیچھے نہیں جانا چاہتا آپ نے فرمایا مغرب دی نماز پڑھنا میں دساں گا کہ مسجد دا محراب ٹیڑھا ہے یا سمت سیدھی ہے جڑے ویلے جناب والی مغرب دی نماز کھڑی کیتی مصلی تے کھلون والا علی حجویری ہوئے مصلی تے کھلون والا علی حجویری ہوئے آپ نے جڑے ویلے نماز کھڑی کیتی آپ نے فرمایا بھئی گل سنو جدو میں آقا اللہ اکبر سارے نظر محراب وال رکھیا جے دائیں بائیں نہیں نظر محراب وال رکھنا جڑے ویلے آپ نے فرمایا اللہ اکبر سارے آنے ویکھیا بیت اللہ محراب دے سامنے آ گیا سنو داتا دی محبت نال کہہ دو سبحان اللہ نہیں جڑا ولیاں دا لنگر کھا کے پلدا ہے بزرگاں دے ٹکڑے کھا کے پلدا ہے او محبت نال کہہ دے سبحان اللہ یار جڑے رہ گئے او بھی کہہ دو سبحان اللہ آپ نے سلام پھیریا فرمایا مولوی جی سمت سدھی ہے کہ بندے رب دے نگاہ کر کے رن کے آنکھوں نا بندے رب دے تقدیر حضرات ذرا غور کرنا اے جناب والی آپ فرماتے ہیں میں دریا دے کنارے بیٹھا ہندوؤں دی برات آ گئی اے گجرات دے علاقے دے نال پرا بھی کوئی شہر ہے دا نام مدینہ مدینہ نام رکھیا ہویا بڑا پرانا نام وہ جناب والی کہنے لگی برات بابا اسی راہ بھول گئے ہیں فرمایا ساڈی ڈیوٹی بھی یہی لگی ہے جڑا بھول جائے انہوں راہ دس دیو آپ نے فرمایا ساڈی ڈیوٹی بھی یہی لگی جڑا بھول جائے انہوں راہ دس دیو اسی راستہ بھی خان بیٹھے ہوئے ہیں غور کرنا وہ کہنے لگے بابا جی اسی مدینے جانا ہے آپ نے نہیں پوچھیا فرمایا ادھر آؤ ذرا دریا تے وضو کر لو انہوں کیا جی یہ کام کیوں فرمایا مدینے وضو کر کے ہی جانا فرمایا مدینے وضو کر کے ہی جانا انہوں نہیں سی پتا کیڑے مدینے لے کے جا
محبت نال کہہ لو سبحان اللہ۔ آپ نے فرمایا جو جڑے ویلے جناب والی آ گئے سارے وضو کر لیا، فرمایا اکھاں بند کر لو، جڑے ویلے اکھاں بند کیتیاں فرمایا اللہ دی طرف لائی، کھلوتے لاہور نے روح مدینے پہنچا دیتی۔ حضور دی جالیاں دے کول انہوں نے پوچھیا ہے کی ہے، فرمایا جدے صدقے کائنات بنی ہے، میں تے صرف اس محبوب دے مدینے نو جاننا ہے اور کسے نو نہیں جاننا۔ بندے رب دے سنیا جی اے تواڈے ملک تبلیغی جماعت ہے نا؟ نہیں ہے؟ ڈر کے سانو پرواہی نہ دے کدھر ہے کہ نہیں ہے؟ توجہ انہاں جا کے میں کسی تے تنقید نہیں کرتا ہوں، انہاں نے جا کے نا انگلینڈ برطانیہ بندیاں نو اچھے لفظ کہے، کوئی پڑھ کے انہوں نے سنایا، وہ کلمہ پڑھ گیا، انگریز کلمہ پڑھ گیا، کلمہ پڑھن تو بعد انہوں نے قرآن کھول لیا۔ چیمہ صاحب ملک صاحب قرآن پاک کھول کے انہیں اگے لین انہیں کہا جی اے قرآن پہ آندا ہے کہ سلیمان علیہ السلام دی امت دا ولی آصف بن برخیہ ایک گئے بھی کدرے نہیں تو تخت بھی لے کے آ گیا نہیں۔ آپ دے کول آنا سی ملکہ بلقیس نے کسی دن سلیمان علیہ السلام دا مکمل واقعہ تو سلام، آپ دے کول آنا سی ملک سبا دی جڑی ملکہ سی ملکہ بلقیس، انہیں آنا سی تے آپ نے فرمایا نہیں ذرا پتہ لگ دے کہ میں کس شان دا مالک ہوں۔ آپ نے دربار اعلان کیتا کہ ہے کوئی کہ جڑا جا کے ملکہ کم از کم 1200 میل دور ایک عمارت بنی سی تے او دے اندر تخت پیا سی، اتوں کو تخت جا کے لے کے آوے، جن اٹھ کے کھلو گیا، انہیں کہا جی میں لے آنا، فرمایا کدوں؟ انہیں کہا جی اے دربار ختم ہون تو پہلے پہلے میں لے کے آ جاواں گا، فرمایا اس تو جلدی چاہیے۔ پھر آپ دی امت دا ولی اٹھ کے کھلو گیا، انہیں عرض کیتی حضور میں لے آ دینا، فرمایا کدوں؟ انہیں کہا جی اک چپکن تو پہلے پہلے تخت ایتھے ہوئے گا۔ نہیں تیار ہو جو اس تو اگلا جملہ جڑا میں کہنے لگا، یہ تو سلیمان پیغمبر دے امت دی ولی دی شان ہے کہ اک چپکن تو پہلے 1200 میل تو کئی منہ دے شامل پارا تخت لے کے آ سکتے، یہ تو سلیمان پیغمبر دے امت دا ولی ہے۔ تو سلیمان نو جس نبی دے صدقے تاجہ نبوت ملیا، اس کملی والے دے امت دے ولی دی کتنی شان ہوئے گی۔ انہیں کیا اے تخت کیویں آیا؟ انہیں سوال کرتا بھائی شبیر سوال کرتا، انہیں کیا تخت کیویں آیا ہے؟ انہوں دی بلا جانے انہوں کیا بس اللہ کا کمال ہے بھائی، انہیں کیا اللہ کا کمال ہے، پر قرآن پہ آندا ہے امت دا ولی لے کے آیا ہے۔ انہوں کو گل نہ بنی ہے، لگے پاکستان واپس آن، انہیں کیا سانو بھی نال لے جو تو بھی پاکستان دیکھنا ہے۔ ہاں پاکستان اساں بھی لاہور ایئرپورٹ تو اترے، واپس گڈی ٹری تے میرے داتا دا مزار آ گیا، داتا پاک دا مزار آ گیا۔ جڑے ویلے داتا علی حجویری دا مزار آیا نا، یہ لنگے نا کولوں دی، انہیں نہیں کر کے ویکھیا، یہ انہوں آکھن نہیں ادھر دیکھو، وہ آکھے نہیں ادھر ہی ویکھنا ہے۔ وہ یار کی میں جس عشق نال گل کردا ہوں نا اسے عشق نال گل سنیا کرو۔ ہاں انہاں کیا وہ کہنے لگا اے کی ہے؟ انہوں نے کہا کچھ نہیں کچھ نہیں کچھ نہیں کچھ نہیں ہے یہ کچھ نہیں۔ انہوں نے کہا اچھا، انہوں بیچارے پہلی باری پاکستان آیا تھی پر انہیں ویکھیا اتنے اتنی دنیا۔ انہوں نے کہا بھائی نماز پڑھنی، انہوں نے کہا نماز پڑھتے ہیں۔ بادشاہی مسجد لے کے ٹر کے نماز پڑھی، انہوں نے کہا کیسی ہے؟ انہوں نے کہا مسجد بڑی کمال ہے، نمازی کتنے نے؟ گل وہ ذہن چوئی سی کہ تخت کیویں آیا، تخت کیویں آیا، تو دوجی گل وہ دے نہیں سی اتنے نمازی کوئی نہیں، اتنے تھان کوئی نہیں، اتنے جگہ کوئی نہیں۔ جڑے ویلے گل ہوئی نا انہیں کہا بھائی نماز پڑھ چکے، اب میں ذرا ادھر سے ہوا ہوں۔ انہیں کہا کتوں نے کہا ایک دوسرے نے کسر یار میں ان پیار کی صرف گل کرنے لگا، کوئی عاشق بولیا ہونا اتنے، میں کہنا جان دو سائیاں سدیا تسی نہیں ڈک سکتے، سائیاں سدیا تسی نہیں ڈک
جڑے ویلے گئے جڑے داتا پاک دے مزار تے گئے انہوں نے پتہ ہے آپ دا مزار نیواں سین اچھا ہے ویڑا اچھا ہے مزار نیواں وہ جا کے نا اچھی جگہ تے کر کے بیٹھ گئے جڑے ویلے بیٹھے نے نا تے ایک بزرگ اٹھے چادر دی چنبل ماری سی اٹھ کے آپ نے سلام لے السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ نے وعلیکم السلام میں کہا جی انگلینڈ تو آئے ہو اس پوری گل تے میں نہیں تانوں بلانا پتہ لگ جائے گا تسی کیویں گل میری سن دے ہو ہاں ذوق نال آپ نے انگلینڈ تو آئے ہو کہ جی انہوں نے کہا بھوک لگی جو نے کہا ہاں جی انہوں نے کہا چلیے گھر وہ نو مسلم دے ذہن وچ گل ہوئی ہے کہ تخت کیویں آیا جا کے قمر الاسلام گجرانوالے وچ بیٹھن والے ہو تخت کیویں آیا توجہ کرنا وہ دے ذہن وچ گل ہوئی اٹکی ہے جا کے جڑے ویلے ٹیبل تے بیٹھے ان کر کے پردے لگے سن بزرگاں نے ان کر کے ہاتھ اندر کیتا انہوں نے کہا لیاؤ بھائی پانی جگ آیا گلاس آئے برتن آئے لوازمات آئے دسترخوان لگ گیا وہ حیرت زدہ نگاہاں دے نال دسترخوان نو پہ تکے پوری فیملی حیرت زدہ نگاہاں دے نال اگے دسترخوان نو پہ تک دیے جڑے ویلے پورا کھانے لگ گئے لوازمات لگ گئے بزرگ فرمان لگے بھائی کھاؤ وہ کوئی نہیں سکتے دی حالت وہ کر کے پہ ویکھن فرمایا کھاؤ کوئی بھی نہیں سکتے دی حالت بزرگاں لایا وہ فرمایا کھانا کھاؤ انہاں دے ذہن وچ گل ہوئی سی کہ تخت کیویں آیا انہاں کیا کھاؤ انہاں کہہ دیا حضور کھان جوگا چھڈیا ہی نہیں پوچھیا کیوں انہاں کہہ دی اے جگ ساڈے گھر دا گلاس ساڈے گھر دا اے ڈونگے ساڈے گھر دے پلیٹاں ساڈے گھر دیاں اے لواز جماعت ساڈے گھر دے اے آیا کیویں فرمایا تسی کرو دماغ وچ گل لے کے ٹورے سونا کہ تخت کیویں آیا سلیمان دی امت دا ولی تخت کیویں لے کے آیا اوے سلیمان دی امت دا ولی گیا بھی کدھرے نہیں سی تے تخت بھی آ گیا سی میں ولی تے نہیں ولیاں دا نوکر ہاں گیا کدھرے بھی نہیں ہر شے لے کے ذوق نال نارم حضرات اے میرے داتا پاک دی کرامت سی فرمایا ایڈی دوروں لے کے ترے تینوں یہ نہیں دس سکے میں دس نہ تینوں اپنی حاضری قبول فرمائے وما علینا الا البلاغ المبین